دل 2 منٹ میں سجدہ نو پرسا بھی دے رہا میں سادات دی کنیز دا پترا ماتمیاں دی اپنے ہاتھ نہ جوتی صاف کرنا ذرا حیدری فقر سے اتنے سید بیٹھے ہو پیچھے بھی سید آگیا دا مساجد تک بھی ساتھ میرا حق بنتا میں پانو پرسا بھی بڑی جاد پاک دا میں کیا کسی مقام تے ولایت علی دی مخالفت نہ کریں علی و ولی اللہ دی حفاظت واسطے رول گئیاں نے علی دی شریف بسم اللہ بابا جی اسا قبول کر آج میرا دل مسافر شام جی زری دی شبیر ہے ایتھے میں لاہور علی سین و پرسا دیا یاد رکھنا جڑا لاہور مزار ہے بنت علی دا مزار ہے میرے کو دوسری سجدی کتاب ہے مکسر انکار کر دینے مولا علی دی بیٹی نہیں مولائی سجدہ کر دینے جانا دہلیز تے راہ کربلا جو سب تو پہلے اجڑی ہے لاہور علی سین علامہ ساجد تقوی صاحب قبلہ جان لیں جدو یزید دوبارہ حملہ کرنا آیا مدینے دی طرف آ رہا ہے کہ سید الساجدین نے حکم دیتا بنت علی نو تسی ایران چلے جاؤ مکران چند بیویاں نال ٹوڑی بنت علی مدینہ شریف تو آئیاں نے مکران دا پہاڑی سلسلہ ہوں ہے سندھ پیر خواہشہ جی تساں بھی جان دیو پاک مختومہ ایران تو مکران تو سندھ آئیاں نے سندھ تو ملتان آئیاں نے ملتان تو لاہور آئیاں جڑی عربی دی پرانی کتاب ہے وہ چھ لاہور عربی چھ لار لکھے آئے اسی شیعہ کیوں نہ پاک زری دی شبی تے سید کسرام ماتم کریے مولا علی نے دین واسطے پتری قربان نہیں کیتے دنیا بھی قربان کی میں توڑے مذہب دا چھوٹا جا وکیلہ ماتمیاں دے پیران دی خاکاں خواہش شاہ جی تے انہ دی شہزادیاں دی مالک زندگی کرے انہ دی پوری بچھائی قبول ہوئے میں پیران تے ہاتھ رکھ کے گزارش کرنا جتنے مومن بیٹھے ہو عید تو پہلے یا عید تو بعد کسی دن لاہور جا کے اسلام ضرور کریا کرو پرسا ضرور دیا کرو ہر جمعرات نو پانچن پاک شکریہ ادا کرنا ہوں دے ساریاں تو دور جو دفن بینہ دیاں نال لے جاؤ انہوں نے اندر ٹورو ایک گزارش کریں گا پاہمیں سید ہے پاہمیں غیر سید ہے میں نے معاف کریں جدو جائیں قافلہ لے کے جڑے مردو دروازے تی سلام کریا کرو اندر جا کے زرینو ہاتھ نہیں لانا علی دی تھی یہ ڈاٹھی پردہ دار دروازے تے سلام کریا وقت دا امام توڑا پرسا قبول کر آج تو 2 صدیاں پہلے ساڑھے بزرگ داستے سن ایک پلو بار رہ گیا سی بنت علی 2 صدیاں پہلے پلو باہر زندہ سمائی پاک مخدوم جڑا کوئی بیمار ہونا یا اولاد نہ ہونی تے پلو تھوڑا جا کٹ کے تے تھاکا پانی چڑھو کے منہ پاندے سن بندہ لا علاج مرضہ بندہ اٹھ کرونا اولاد کی جنہوں نے مردیں جا کے ہاتھ لایا زرین پھر پلو بھی غیب ہو گیا میں عرض کی تر راہ کربلا سے سب تو پہلے اجڑی لاہور والی سین پردیس ویچے شوہر قتل ہو گیا بچے یتیم ہو گئے نا آپ بیوہ ہو گئی قید بھی ہو یہ معرفت والی بات ہے میں کربلا دے شہیداں چو پہلا شہید جناب امیر مسلم نو گئے عزدارو تاریخ پڑھ کے دیکھ لو تاریخ میں پہلا شہید حضرت حبیب ہے لیکن جناب حبیب دی شہادت ویتے وکیل حسین دی شہادت وچ بڑا فرق ہے حضرت حبیب شہید ہوئے نے بعد کسی طریقے انہوں نے دفن کر دیتا گیا ہے اسی کیوں نہ ذری پاک مسافر شام دی شبی ویت ماتم کریے شبی دے کول بیٹھ کیوں نہ ماتم کریے سفیر حسین نو شہادت تو بعد کوفے آلیاں پیران چ رسی بن کے کریس بازار کریس بازار کوفہ دی زمین
کوفہ دیاں گلیاں وکیل حسین دے خون نہ رنگین ہو گئی مشہدی سیدو میں نے معاف کرے ہے انہا کوفی علیہ پہ گیا وکیل حسین دے جسم تے پتھر ہی نہیں سٹے باندی بھاؤ ہی سٹے دو جملے مزید تے اجازت چاہ رہے ہیں وقت دا امام تو اڈا میرا پرسا قبول کرے مسافر شام پرسا قبول کرے لاہور علی سین پرسا قبول کرے سپاہی گرفتار کر کے لے گئے نے ابن زیاد سامنے آکھیا امیر کو سلام کر میں 18 شیعہ سنی کتاباں پڑھیا سفیر حسین فرمایا مالی امیر سور حسین فرمایا میں دیتے لانت بھیجنا میرے امیر دا نام حسین ہے ابن زیاد آکھیا وہ جڑی تینوں امان دیتی سی اس تو کس وسیعت کرتا رہا میں سر قلم کرنا قدیم دے عزدار بیٹھے ہو سید و مومنو امام انہوں کہندے نے جس دے سامنے دیواراں رکاوٹ نہ ہو امیر مسلم نے آکھیا تلواراں دے سائے دشمن دے دربار وچ میرے امیر دا نام حسین زہرا دے نال ایک منزل تے تشریف فرما سان اپنے جانسار ساتھیاں چ فرمایا مسلم تیرا تلواراں دے سائے چ دشمن دے دربار وچ مینوں امیر آکھے جا زہرا دا نال تے نال وعدہ کر رہے قیامت تک میری شہادت پڑھی جائے گی غریب حسین کہہ کے تیری شہادت پڑھی جائے گی امیر مسلم کہہ کے وقت دا امام تو سخبور میں نے دشمن دے دربار میں امیر آکھے میری لوگ شہادت پڑھن دے غریب حسین کہہ کے تیری شہادت پڑھن دے امیر مسلم ابن زیاد نے اعلان کیتا ہے جس نے اولاد علی اولاد عقیل کو بدلہ لینا ہوئے کھڑے ہو جاؤ کئی بے دین بابا جی کھڑے ہو گئے جلاد واقعہ ہے امیر مسلم نو لے جا دارالعمارت دی چھت سر قلم کر کے من دے عزادارو جدو جلاد لے کے ٹورے نا چھاتی طرف پوڑیاں پہ چڑھا رستے وچ پاک نبی ملے فرمایا تینو شرم نہیں ہوندی میری شکل والے نو ذبح کرنے لگے عزادارو جی میں اولاد حسین وچ ہم شکل پیغمبر شہزادہ علی اکبر سن اولاد عبدالمطلب وچ ہم شکل پیغمبر امیر مسلم جی میں مولا علی دی پرورش نبی پاک نے فرمائی امیر مسلم دی پرورش مولا علی پاک نے فرمائی مولا علی دی پرورش پاک رسول نے کی تھی اور مولا علی نے امیر مسلم دی پرورش کی امیر مسلم تابی ہیں تابی اس نے دیو حقل جلاد بھیجیا امیر مسلم لے کے دارالعمارت دی چھت تے آ گئے عزادارو جدو ہوا ٹکرائی ہے وکیل حسین دے پاکیزہ کی سمجھا امیر مسلم فرمایا ہوا وفادہ حق دا کار کوفے والے مسلمان بے وفا نکلے میرے آقا حسین اطلاع دے کوفے ناون تھاڑا مار کے رونا سفیر حسین پیر شاہد شاہ جی پیر خواہ شاہ جی نصیر شاہ جی دیگر صدات بیٹھے ہو تھاڑا مار کے رونا سفیر حسین معاف کرے جلاد بوڑ کے کہی دا حکومت نال مقابلے کرنا تے ہون رونا ہے امیر مسلم فرمایا جلاد میں اپنی جان کو نہیں روندہ اس واسطے میں آقا حسین نو خط لکھیا کوفے آ جان امام حسین اگر کوفے آگے حسین کلے نہیں نال رسول دیا دیا نال مخدرات عیسی مدن نال محمد دیا دیا بقدہ امام مشاہدی سیدہ دی پھوڑی بچھائے کو مریدان دا سیدہ دا سایہ برقرار رکھے عزادارو مادمی آخری جملے امیر مسلم فرمایا جلاد نو تو منو قتل کرنا میں قتل ہونا ہے منو 2 رکعت شکرانے دے نفل پڑھن دے منو دین دی خاطر شہادت ہو رہی میں شکرانے دے نفل کہندہ نماز پڑھنی ہے جو فائدہ دے لیا دے پڑھنا بعد عزادارو وکیل حسین سفیر حسین نے سجدے وچ سر رکھیا حرام زادے نے تلوار دوار کی سر تن تجدا اس جلاد نے دھڑ جا کے وکیل حسین دا دھڑ جا کے دارالعمارت دی چھت تو زمین تے سٹن دا ارادہ کیتا ہے اسے دوران غازی عباس امام حسین دی خدمت چاہے اپنے وکیل دی منو زیارت کراؤ امام حسین 2 انگلیاں دا اشارہ کیتا ہے انہاں 2 انگلیاں دے درمیان وچ ویکھ غازی عباس ڈٹھا ہے دارالعمارت دی چھت تے امیر مسلم دا دھاڑے جلاد دے ہتھاں وچ سر نال کوئی نہیں
فرمایا مولا حسین منہ امامت دی طاقت دے نال جلدی ٹورو کوفے فرمایا عباس جنگ نہیں کرنی غازی عباس نے عرض کی تھی مولا جنگ نہیں کریں گا پھر بھی بھیجو فرمایا جنگ نہیں کرنی جا کے کی کرنی غازی عباس فرمایا کم از کم میں امیر مسلم دا لاشا سے سنبھالا امام حسین فرمایا عباس دو انگلیاں دے درمیان چھت دے تھلے دیکھ آخری جملہ سیدو معاف کرے اللہ کرے جملہ بیان کر سکتے ازادہ رجلوں غازی عباس نے ڈٹھائے خش کر گئے